اگر سوئی توجہ ہوئے تا امام صادق دی زمانی دے سما حجت کون دے ایک بندہ آیا مفضل تیرے تے میرے آقا دا صحابی ہے آکے سوال کر کے آدھے وقت تھوڑا جلدی اس واسطے پیا کرے نا آکے سوال کر کے آدھے مولا میرا ایک سوال ہے کیرا سوال مولا میں کو رسو مال حجت کیا ہے تیرے تے میرے آقا فرمائیں پوچھے تا سن خالق اور مخلوق دے درمیان واسطے دنا ہے حجت فرمایا حال مکہ نہیں سن لولا الحجہ لساخت الارض لآلہا فرمایا اگر حجت خدا ایک لمحے واسطے زمین تے نہ ہوئے زمین تباہ و برباد ہو ویسی فرمایا حال حجت خدا دی تعریف مکی نہیں فرمایا ما ينزل من اللہ علی ایدیہم فرمایا حال مکی نہیں بلکہ خالق کائنات دی طرف جیڑیاں نعمتاں جو کچھ بھی نازل تھیں دے پہلے حجت خدا دے ہتھاں چاند دے وقت دنیا چ تقسیم تھیں دے فرمایا حال حجت خدا دا مطلب ختم نہیں آیا فرمایا کیویں فرمایا جو کچھ دنیا دے وچ تو عبادتاں کریں دا ودا ہونے او جڑیاں عبادتاں کرنے او ڈائریکٹ خدا تک نہیں پہنچ دیاں پہلے حجت خدا تک پہنچ دیاں اتھوں مہر لگ دیے وقت خالق تک